جس وقت ہندواں ویکھیا نا، ہندواں با مسلمانہ دی تاریخ کیڑی ہے نا او تحریک بڑی مضبوط ہو رہی ہے انگریزاں دے خلاف، تحریک بہت مضبوط ہو رہی ہے تے ہندواں نوں نظر آ گیا و مسلمانہ دی تحریک مضبوط ہو گئی ہے، انہاں انگریزاں کولوں آزادی حاصل کر لینی ہے تے پھر تے اس دھرتی دا وارث مسلمانہ ہونا ہے تے سانو کون پوچھنا ہے؟ جتنے بھی بدھ مت ہندو مت ہے انہاں سارے دی سوچ بن گئی کہ انگریزاں تو تے مسلمان آزاد ہو جان گے تے پھر تے وارث انہاں ہونا ہے، سانو تے انہاں کو لفٹ ہی نہیں کرانی، سانے نہ پوچھنا ہی کوئی نہیں، وارث انہاں بن جانا ہے، مالک انہاں بن جانا ہے، کیوں نہ ہوئیے اسی کوئی چال چلیے تے اس چال انج دی چلیے با مسلمان انگریزاں دی غلامی وچوں نکلن تے ساڈے ہندواں دی غلامی دے وچ آ جان۔ توجہ ہے؟ چال کیڑی چلی؟ متحدہ قومیت، اس چال دا نام سے نعرہ لگنا شروع ہو گیا۔ ہندواں نے کچھ بد قسمتی دے نال جبہ و دستار والے بندے بھی خرید لے، جڑے ممبراں تے بیٹھ کے تے انہاں بھی اعلان کرنا مسجداں دے اندر شروع کر دیتا کہ پاکستان نو انہاں پلیدستان کہنا شروع کر دیتا، قائد اعظم نو کافر اعظم انہاں آکھنا شروع کر دیتا، اور انہاں آکھیا بجے پاکستان دی پے بھی بن جائے جی تے اسی یہ کر دیاں گے وہ کر دیاں گے، اور پھر انہاں آکھیا کہ پاکستان اے جڑی تحریک بنان والی ہے اے بھائیا اینو ووٹ دینا سور کھانے دے متبادل ہے، یعنی ایسی ایسی غلیظ نظریات دے مالک انہوں نے مسجداں دے ممبر تے پھیلانا شروع کر دیتے کہ انہوں نے نعرہ لایا ہندو مسلم سکھ عیسائی سب آپس میں بھائی بھائی۔ اے متحدہ قومیت والے نظریہ نے نعرہ بلند کیتا ہے کہ ہندو سکھ، ہندو مسلم سکھ عیسائی سب آپس میں بھائی بھائی، اے نعرہ بلند کر کے مسلمانہ دا نظریہ چھین کے مسلمانہ تے حکومت کرنا چاہتے ہیں۔ تو انہاں آکھیا اب انگریزاں تو انہاں مسلمانہ نے آکھیا بھی نہیں کریے، انہاں دے خلاف اسی رل کے آزادی دی جنگ لڑنے ہاں تے اکٹھے آزاد ہو جاواں گے۔ جدوں انہاں کچھ جبہ دستار والے بندے بھی خرید لے، صدقے جاواں جنہاں سنیاں دے عقیدے تے پہرا دیتا ہے انہاں ملک پاکستان دے نظریے تے بھی پہرا دیتا ہے۔ امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ حضرت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ جنہاں مسلمانہ دے عقیدے نو بھی بچایا ہے تے پاکستان دے نظریے نو بھی بچایا ہے۔ جو تو متحدہ قومیت دا نعرہ بلند ہویا تے ہندوان آکھیا اسی رل کے جنگ لڑنے آزادی دی، اسی بھی تواڈے نال رل جانے ہاں، وجہ کی ہے؟ انہاں آکھیا اسی ایک ہی ہاں، ساڈے کپڑے بھی اکو جائے نے، اسی کھاندے پیندے بھی اکو جائے ہاں، ساڈا رہن سہن اکو جائے، ساڈا کھانا پینا رہن سہن کپڑے پہننے پہنانے اے سارا اکو جائے، ساڈی بولی بھی اکو جائے، جدوں اسی سارے معاملات ساڈے ایک جیسے نے، مطلب اسی اکو ہی آپس دے اندر، لہذا رل پویے تے رل کے انگریزاں نال جنگ لڑیے تے صدقے جاواں امام احمد رضا دی سوچ تو آپ نے فرمایا اوے دنیا والیو فر من المطر قام تحت المیزاب، اوے آپ نے فرمایا دنیا والیو اوے ہندوان دے نال رل کے آزادی دی جنگ لڑنا اے تے اس بندے دی طرح ہے جے بارش ہو رہی ہوئے زوردار بارش برس رہی ہے تے بندہ بارش تو بچن آستے دوڑے ہیں آ کے او اے جڑا چھت تو پڑھ چھا کہنے ہاں پڑھ چھے دے تھلے آ کے کھلو جاندے تے آپ نے فرمایا او بین دسو ان کو فائدہ حاصل ہونا ہے جڑا بارش تو بچن آستے پرنالے تھلے کھلو جائے، ان کیڑا فائدہ ہویا بارش تو بچن دا؟ او فرمایا مسلمانوں انگریزاں دے خلاف ہندوان نال جے رل کے جنگ لڑنی جے نا تے پھر انجی ہونے او تو بچدے پیو تے ادے پھسدے پیو، انگریزاں کول بچدے پیو تے ہندوان نال رلدے پیو۔ فرمایا تے انجی ہویا کہ بارش تو بچن والا بندہ پرنالے تھلے کھلو جائے او تے نقصان زیادہ ہونے، کم از کم بارش دا پانی پاک ہونا ہے، صاف ہونا ہے، ستھرا ہونا ہے تے بارش تو بچن واسطے چھت دے پرنالے تھلے کھلون والیا اوتے گندگی بھی ہونی ہے، غلاظت بھی ہونی ہے تے اون دے تھلے کھلویا نقصان زیادہ ہونے، پانی نپاک تیرے تے گر رہے ہیں۔ انہاں فرمایا اسی
ایسا کام نہیں کر سکتے. وہ فرمایا ہندوؤں ساڈا نظریہ ساڈا اتحاد دی بنیاد اور رہن سہن کپڑے کھانا پینا نہیں. ساڈا نظریہ ہے ساڈا اتحاد ہر اس بندے دے نال ہے. ساڈی قومیت دی بنیاد کھانا پینا نہیں. ساڈی قومیت دی بنیاد لا الہ الا اللہ محمد الرسول اللہ ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پاکستان پاکستان. امام احمد رضا نے فرمایا بیلیاں ساڈا اسی اس واسطے نہیں آزادی لیندے پے بھائی یورپ والوں دے کپڑے ہور نے ساڈے کپڑے ہور نے وہ ہور کھاندے پیندے نے اسی ہور کھانے پینے. انہاں کہا ساڈی یہ سوچ ہی نہیں. ساڈی یہ سوچ ہوئے تو تواڈے نال رل جائیے. ساڈی سوچ اے اسی اون دے نال اتحاد کرنا ہے جس نبی دا کلمہ پڑھے ہے تے دائرہ اسلام وچ داخل ہوئے. ساڈے نظریے دی بنیاد کلمہ طیبہ ہے. اسی ان دی بنیاد تے پاکستان حاصل کرنے چاہنے ہیں. اسی تہذیب تے ثقافت تے کلچر دی بنیاد تے پاکستان حاصل نہیں کرنا چاہندے. تے امام احمد رضا نے اس وقت بھی نظریہ پاکستان تے حفاظت فرمائی. فرمایا دو قومی نظریہ مکی تے مدنی نظریہ ہے.